کلمہ میرے کولوں چھڑاونا ہے تے میں ثابت کر دیواں گی میں بھی خطاب دی بیٹیاں ظلم کرنا تیرا کم ہے ظلم دی اتے صبر کرنا میرا کم ہے سبحان اللہ سبحان اللہ حضرت عمر فاروق فرماندے نے میری اے او بہن سی جدوں کر دی اندر داخل ہوندا ساں تے کر دی اندر چھپ جایا کر دی سی یہ کیڑی بات ہے جن نے میرے سامنے کڑا کرن تے مجبور کر دیتا ہے حضرت عمر فاروق فرماندے نے او میری بہن مینوں بھی دسو نا اے جس چیز دیاں تسی تلاوتاں کر رہیاں سی مینوں بھی دکھاؤ نا اللہ اکبر کبیرہ تے بہن کہندی ہے پیارے بھائی جان تسی نہ پاکو رب دا قرآن پاکے تسی نہ پاک جے تسی رب دے قرآن دیاں تلاوتاں نہیں کر سکدے حضرات غسل کیتا ہے تے رب دا قرآن پڑھنا شروع کر دیتا ہے قرآن پڑھتے جا رہے نے تے ایمان دل دے اندر آ رہا بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا قال الله تبارك وتعالى في القرآن المجيد رضي الله عنهم ورضوا عنه قال رسول الله صلى الله عليه وسلم لو كان بعدي نبي لكان عمر بن الخطاب سسر ہے نبی دا علی دا دماد عمر زندہ باد عمر زندہ باد سسر ہے نبی دا علی دا دماد عمر زندہ باد عمر زندہ باد اکالی نواں ترانہ اور نظم ساری جماعت دے بڑے ہی پیارے خطیب اسلام خطیب پاکستان حضرت مولانا قاری ظہیر احمد ظہیر صاحب انہوں نے خود لکھے اور بڑا پیارا کلام ہے اور انہوں نے سینڈ بھی کیتا انہوں نے کہا قاری صاحب ضرور پڑھیا جے توجہ فرمایا جے سسر ہے نبی دا علی دا دماد عمر زندہ باد عمر زندہ باد عمر اہل بیت دی اکھیاں دا تارا نبی دا خادم گھرانہ سارا عمر اہل بیت دی اکھیاں دا تارا نبی دا خادم گھرانہ سارا خدا دی پسند
پسند ہے نبی دی مرادیں عمر زندہ باد عمر زندہ باد سسر ہے نبی دا علی دا دماد عمر زندہ باد عمر زندہ باد عمر دی شہادتی تیرو یا علی سی عمر دی شہادت تیرو یا علی سی عمر تیرے ورگا کوئی اور کوئی نہیں علی وچ عمر دی محبت آباد عمر زندہ باد عمر زندہ باد سنا عمر تا پکا سنا عمر تا پکا اے جنتی کوٹھی عمر دی خود ویکھی نبی عمر بولدا تے بندا قرآن عمر زندہ باد عمر زندہ باد سسر ہے نبی دا علی دا دماد عمر زندہ باد عمر زندہ باد اللہ تبارک و تعالی دی مختصر حمد و ثنا تو بعد درود و سلام آقا دو جہان امام الاولین والآخرین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ پوری دنیا دے قائد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکت واسطے بھائیو دوستو بزرگو اللہ تبارک و تعالی دا نہایت ہی فضل و کرم ہے احسان ہے کہ جس اللہ وحدہ لا شریک نے منو اور دسانو اجد اس گئے گزرے دور دے اندر اپنے کر دے اندر آ کے مل بیٹھ کے جمعۃ المبارک پڑھن دی توفیق عطا فرمائی اللہ کے دعا ہے اللہ میرا جمعۃ المبارک پڑھانا تسا احباب دا پڑھنا اللہ اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرمائے اللہ قبول و منظور فرما کے ساڑھے سبنا واسطے اللہ ذریعہ نجات بنائے حضرات آج یکم محرم الحرام دا دن نے یکم محرم الحرام والے دن خلیفہ دوم سسر نبی پاک علیہ الصلوۃ والسلام مراد نبی بائی لکھ مربع میل تے حکومت کرنے والے سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ یکم محرم الحرام والے دن انہاں دا شہادت دا دن نے کون حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جنہوں میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے اللہ پاک دے کولوں جوڑیاں چک چک کے منگیے اللہ
دین اسلام واسطے عمر بن خطاب دیاں ضرورتاں نے، اور اللہ پاک نے انتخاب فرمایا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا۔ انہاں نے اسلام قبول کیتا ہے اور اللہ پاک نے دین اسلام نو غلبہ عطا فرما چھڑے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی کنیت ابو حفص اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا لقب فاروق اعظم ہے۔ کنیت اور لقب عطا فرمان والے آمینہ دے لال نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام تو پیچھے 9 پشت پیچھے چلے جاؤ، 9 پیڑھیاں پیچھے چلے جاؤ ساڈی زبان دے اندر، تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی رشتہ داری مل رہی ہے۔ نو پشتاں اگر پیچھے چلے جاؤ تو ایک نام ہے جڑا ہے کعب۔ کعب دے 2 بیٹے نے، ایک دا نام ہے مرہ تے ایک دا نام ہے عدی۔ مرہ دی اولاد دے وچوں میرے آقا علیہ الصلوۃ والسلام دی لڑی چلی ہے، اور عدی دی جڑی لڑی ہے ان دے وچوں حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی لڑی چلی ہے۔ آپس دی اندر رشتہ دار نے، قریشی نے، اور اللہ پاک نے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو بڑی فضیلت عطا فرمائی ہے، بڑا مقام عطا فرمائے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پیارے عمر، اگر میرے تو بعد نبوت دا سلسلہ جاری ہوندا، میرے تو بعد اگر نبوت دا سلسلہ جاری ہوندا، کوئی نبی آنا ہوندا، پیارے عمر میں نبی پاک علیہ الصلوۃ والسلام کہہ رہا ہاں میرے تو بعد نبی عمر بن خطاب ہوندا، لیکن میرے تو بعد نبوت دا سلسلہ ختم ہو گیا، میرے تو بعد کوئی نبی نہیں۔ اگر بعد دے اندر کوئی نبوت دا دعویٰ کرے گا او جھوٹا تے کذاب تے کافر تے ہو سکتا ہے، او نبی ہو سکتا نہیں۔ اللہ پاک نے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو کتنی فضیلت عطا فرمائی ہے۔ حضرت عمر فاروق اگر مشورہ دنیا دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نو دے دیندے نے نا، سونیا میرا جی اے کردہ ہے کہ اے گل ہو جائے، اللہ پاک آسمانہ تو قرآن نازل فرما دیندے نے۔ سونیا عمر فاروق نے جو مشورہ دیتا ہے یہ صحیح مشورہ ہے، ان دیتے عمل کیتا جائے۔ آؤ مختصر باتاں کریے سیرت حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ۔ میرے ہوں تو سندے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا جدو بھی نام آئے درود محبت دے نال، شوق دے نال، ذوق دے نال پڑھیا کرو۔ درود پڑھاں گے اللہ پاک فائدہ کی عطا فرمائے گا۔
اللہ پاک 10 نیکیاں عطا فرما دیں گے، اللہ پاک 10 درجات بلند فرما دیں گے، اللہ پاک 10 گناہوں نو مٹا دیں گے، اللہ پاک آسمانہ تو 10 رحمتاں دا نزول فرما دیں گے۔ میرے ہوں تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات مسلم شریف دی روایت، بخاری شریف دی روایت، توجہ میری طرف کرے آجے۔ حضرت عمر بن عاص، سب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ، اس حدیث دے راوی نے میرے آقا علیہ السلام دے کولوں سوال کیتا گیا، سونیا محبوبہ دسونا تھوڑی نظر دے اندر سب تو محبوب کون ہے؟ تھانو چنگا بندہ کیڑا لگ دے، اچھا بندہ کیڑا لگ دے؟ حضرات میرے آقا علیہ السلام بولے، میرے آقا علیہ السلام نے موتی رولے، میرے آقا علیہ السلام فرماندے نے عمر بن عاص، مینو دنیا کائنات دے اندر عائشہ بڑی چنگی لگ دیئے، میری بیوی مینو بڑی اچھی لگ دیئے، محبوب لگ دیئے۔ حضرت عمر بن عاص فرماندے نے سونیا نوجوانہ دے اندروں مرداں دے اندروں تانو محبوب کون ہے؟ میرے آقا علیہ السلام فرماندے نے او پیارے عمر بن عاص جی، نوجوانہ تے مرداں دے اندروں عائشہ دا بابا مینوں چنگا لگ دے، یعنی کہ ابو بکر صدیق آمینہ دے لال نو بڑا ہی چنگا لگ دے۔ صحابی رسول نے دوبارہ پھر سوال کیتا، سونیا محبوبہ ابو بکر تو بعد کیڑا محبوب لگ دے؟ میرے آقا علیہ السلام فرماندے نے ابو بکر تو بعد مینوں چنگا عمر فاروق لگ دائے۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرت عمر فاروق میرے آقا علیہ السلام نو بڑے چنگے لگ دینے، بڑے پیارے لگ دینے۔ ایک دفعہ نا میرے آقا علیہ السلام انج کر کے جا رہے نے، حضرات میرے آقا علیہ السلام نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ دے اندر ہاتھ پایا ہے۔ اس روایت دے راوی حضرت سعد بن ابی وقاص، سب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ، فرماندے نے آقا علیہ السلام انج کر کے جا رہے نے تے حضرت عمر فاروق فرماندے نے سونیو منو اپنی جان تو علاوہ تسی سب نالوں منو محبوب لگ دے ہو، جان منو بڑی پیاری ہے، سونیا جان تو زیادہ، سونیا محبوبہ جان دے نال میں محبت کرنا وا، اس تو بعد تواڈے نال پیار کرنا وا، محبت کرنا وا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے او پیارے عمر فاروق جی، جدوں تک میں محمد دے نال اپنی جان تو ود کے محبت نہیں کرو گے تسی مومن نہیں بن سکدے، تسی کامیاب مومن نہیں بن سکدے۔ حضرات نبی پاک علیہ السلام دے صحابہ اکرام نے نا سن لیندے نے تے اطاعت کر دے نے، سمینا و اطاعنا، فرماندے نے سونیا گستاخیاں معاف کرے آجے، سونیا محبوبہ ہن میں عمر فاروق نو تسی میری جان تو بھی زیادہ محبوب ہو، میں تانوں زیادہ محبت کرنا وا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے او پیارے عمر فاروق جی ہن تسی کامل تے بہترین مومن بن گئے ہو۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے آقا علیہ السلام حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے نال بڑی محبت کر دینے، بڑا پیار کر دینے۔ ایک دفعہ نا میرے آقا علیہ السلام غزوے تو واپس آئے، لڑائی کر کے آئے نا تے میرے آقا علیہ السلام جدوں واپس آئے نا خوشی دا موقع ہے، خوشی دا موقع ہے تے میرے آقا علیہ السلام واپس آئے، ایک
سیاہ فام عورت کالے رنگ والی عورت آ کے کہندی سونیا محبوبہ میں منت منگی سی اگر اللہ پاک تانوں فتح عطا فرما دین اللہ پاک تانوں کافران دی اتے غلبہ عطا فرما دین سونیا محبوبہ تسی جدو واپس آؤ گے میں دف وجاواں گی دف وجاواں گی میرے آقا علیہ السلام فرمان دینے اے تیرا دل لے وجاؤنا تے وجہ لے نہیں وجاؤنا تے نہ وجہ حضرات سیاہ فام عورت نے دف وجاؤنی شروع کر دی تھی اے وجائی جا رہی ہے حضرت ابو بکر صدیق آئے اے عورت دف وجائی جا رہی ہے حضرات اور صحابہ کرام آئے نے اے دف وجائی جا رہی دف اس وقت کنے کا چھوٹا جی کچھ چیز ہوندی آواز ہوندی سی حضرات حضرت ابو بکر صدیق آئے اے عورت دف وجائی جام دیئے اللہ اکبر کبیرہ حضرت عمر فاروق آئے نے اس عورت نے دف نو چھوڑ دیتا ہے دف نو سڑ دیتا ہے تے چھپ گئی میرے آقا علیہ السلام فرمان دینے پیارے عمر ویکھی عورت جڑی تیرے آن تو پہلا دف بھی وجھون دیئے جدوں تینوں ویکھی آئے دف نو چھوڑ دیتے تے جا کے چھپ گئی ہے تے نال میرے آقا علیہ السلام نے فرمایا او پیارے عمر فاروق جی رب کعبہ دی قسم اللہ اکبر کبیرہ اس ذات دی قسم الفاظ میرے آقا علیہ السلام فرمان دینے اس ذات دی قسم جس دی ذات دے قبضے قدرت دی اندر میں محمد دی جانے او پیارے عمر فاروق جی جس راستے تے تسی آ رہے ہو اگر اس راستے دی اندر شیطان آ رہے ہوئے پیارے عمر فاروق جی تانوں ویکھ کے شیطان اپنا راستے ہی چینج کر لیندا ہے تھانوں جدوں شیطان ویکھ دے تے اپنا راستہ ہی چینج کر لیندا ہے کتنی شان ہوئے گی اللہ اکبر کبیرہ اے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا شان مقام حضرات اج بھی کسے جگہ تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا نام لکھ دیں تے اج دا شیطان بھی تروں گزرن دی کوشش نہیں کرے گا حضرات اج دا شیطان بھی نہیں گزر سکدا حضرات پھر میں پیار اور محبت دے نال کیوں نہ کہندا جاواں اوے عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر ہے عمر دیاں کیا باتاں عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر ہے عمر دیاں کیا باتاں عمر ہے عمر دیاں کیا باتاں ابن خطاب جو بولن لئی لب کھولدا اے ابن خطاب جو بولن لئی لب کھولدا اے بن ویندے قرآن عمر جو بولدا اے بن ویندے قرآن عمر جو بولدا اے ویکھ بخاری مسلم ترمذی مشکاتاں عمر ہے عمر دیاں کیا باتاں عمر ہے عمر دیاں کیا باتاں حضرات کمال دا جملہ توجہ میری طرف کرے آجے اوے پتر حلالی ماما تو جانا فدا کر دل اوے پتر حلالی ماما تو جانا فدا کر دل چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دل وہ کمی آپ دساوے وہ گندہ آپ دساوے اپنی اوقاتاں
عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں اوے عمر دا نعرہ کفر تے لوکی لوگوں باریے عمر دا نعرہ کفر تے لوگوں باریے عمر خطاب نو جان دی خلقت ساری ہے اوے عمر نو نہیں پہچانیا کالیاں کھنڈراتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں میرے ہوں تو سندے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات میرے آقا علیہ السلام دے صحابی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ حضرات اسلام کیویں قبول کیتا اسلام دے اندر کیویں داخل ہوئے حضرات دو روایات ملدیاں نے پہلی روایت دے اندر میرے آقا علیہ السلام مکے دے اندر بیٹھے نے بیت اللہ دے اندر تشریف فرمانے رب دے قرآن دیاں تلاوتاں پہ کر دینے رب دا قرآن پہ پڑھ دینے او یارو کیسا سما ہوئے گا میرے آقا علیہ السلام قرآن پڑھ دے ہونگے اے دنیا کے نام دے قرآن لوگ سن دے ہونگے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ انج کر کے کل آگے نا قرآن سنن لگ پہ نبی پاک علیہ السلام دا قرآن سن رہے نے تے دل دی اندر خیال آیا حضرت عمر فاروق فرماندے نے میرے دل دی اندر خیال آیا شاید جڑا آقا علیہ السلام کلام پڑھ دے پہنے اے کسے شاعر دا شاعری ہے شاعر دی شاعری ہے تے اللہ پاک نے آسمانہ تو قرآن نازل فرما دیتا ہے مولا فرماندے نے وما ہوا بقول شاعر قلیلا ما تؤمنون میرے آقا علیہ السلام دے سینے پاک دے آسمانہ تو قرآن نازل ہو گیا اے کسے شاعر دی شاعری نہیں بلکہ عرشاں والے دا کلام ہے اے رب دا کلام ہے حضرات تھوڑا جا وقت گزریا تے قرآن سن دے پہنے قرآن تے دل دی اندر خیال آیا چلو شاعر دی شاعری نہیں تے پھر کسی اور دی چیز ہوئے گی تے دل دی اندر سوچیا شاید کسی جادوگری دی جادوگری ہے اے کوئی جادوگر تے جادو کری ہے اللہ پاک نے آسمانہ تو قرآن نازل فرما دیتا فرمان دینے والا بھی قولی کاہن قلیلا ما تذکرون اے کسے جادوگر دی جادوگری نہیں اے عرشاں والے خدا دا کلام ہے سبحان اللہ تے دوسری روایت حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ توجہ میری طرف کرے جی آخری بات حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جدوں مسلمانہ دی تعداد بڑھ رہی ہے صحابہ اکرام اسلام قبول کر رہے نے حضرات اضافہ ہو رہا مکے والے لوگوں نے مشورہ کیتا کی کیتا جائے بات مختصر انہاں سارے نے مل کے کیا نعوذ باللہ من ذالک نبی پاک علیہ السلام نو شہید کر دیتا جائے قتل کر دیتا جائے اے ذمہ داری اٹھائی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے اجی اسلام قبول نہیں جے کیتا اللہ اکبر کبیرہ ہاتھ دے اندر تلوار پکڑیے تے ننگی تلوار لے کے تے مکے دے بازاراں دے اندر جا رہے نے راستے دے اندر ایک صحابی رسول دے نال ملاقات ہو گئی فرماندے نے عمر فاروق کی گل ہے بڑے جوبن دے نال جا رہے ہو بڑے غصے دے اندر جا رہے ہو بڑے جلال دے اندر پہ جاندے ہو گل کی ہے خیر تے ہے نا حضرت عمر فاروق فرماندے نے او صحابی
اللہ دے پاک پیغمبر دے صحابیہ اج میں تیرے نبی پاک نو شہید کرن جا رہا ہاں اج میں انہاں دا خاتمہ کرن جا رہا ہاں نعوذ باللہ حضرت نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی فرماندے نے او پیارے عمر فاروق جی انہاں نو بعد دے اندر شہید کریا جے پہلے اپنے گھر دیاں تے خبراں لاؤنا تیری بہن تے تیرا بنوئی او بھی نبی پاک دے مرید بن چکے نے انہاں نے بھی کلمہ پڑھ لیا تے مسلمان ہو گئے نے سبحان اللہ سبحان اللہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ غصے دے اندر واپس کہہ کر دے اندر گئے نے جدوں دروازے تے پہنچے جے او لوگوں سنیا جے جدوں دروازے تے سامنے پہنچے نے کان لا کے کی سن دے نے حضرت عمر فاروق دے کر دی اندروں رب دے قرآن دیاں تلاوتاں دی آواز آ رہی ہے اجے اسلام نہیں جے قبول کیتا تے کر دی اندروں کی ہو رہی ہے رب دے قرآن دیاں تلاوتاں ہو رہی ہیں اج اسی مومن مسلمان ہاں ساڈے گھراں دے اندروں قرآن دیاں تلاوتاں دی آواز آوندی ہے گھراں دے اندر قرآن نو اسی سنبھال کے رکھیے پڑھتے نہیں پریشانیاں تے آونیاں نے مصیبتاں تے آونیاں نے ازمائشاں تے آونیاں ہی نے نا رب دا قرآن پڑھو اجے تک مسلمان نہیں ہوئے رب دے قرآن دی کرو آوازاں آ رہی ہیں میرے ہوں تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے دروازے تے دستک دی جی کون دروازے تے عمر بن خطاب حضرت ابو بکر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی بہن انہاں نو جڑا قرآن پڑھان والا کاری او بھی اندر تشریف فرمائے انہوں چھپا دیتا ہے اندر لکا دیتا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اندر آ گئے آکے کہندے نے دسونا اے کر دیاں درو جڑیاں آوازاں آ رہیاں سن ایک چیز دیاں آوازاں سن منو بھی سناؤنا اللہ اکبر کبیرہ ایک کہندیاں نے کچھ نہیں پڑھ رہیاں سن حضرات مارنا شروع کر دیتا ماری جا رہے نے فرال پوچھتے نے میں منو سمجھ آئیے منو پتا چلیے تسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ لئے ہاں سی کلمہ پڑھ لئے تے نبی پاک دے مرید بن گیا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے اپنی بہن نو مارنا شروع کر دیتا ہے ظلم کرنے شروع کر دیتے نے حضرات اتنا زیادہ مارے خون بہنا شروع ہو گیا تے بہن دے ایمان نے جڑا جذبہ بکھایا حضرت عمر فاروق دی بہن دا جڑا ایمان ہے انہیں انج کر کے جذبہ بکھایا تے فرما دیا نے او عمر فاروق او عمر بن خطاب سن لے اگر تو خطاب دا بیٹا ہے تے میں بھی خطاب دی بیٹیاں تو آج زور اللہ لے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ میرے کلو چھوڑونے تے میں ثابت کر دیواں گی میں بھی خطاب دی بیٹیاں ظلم کرنا تیرا کم ہے ظلم دی اتے صبر کرنا میرا کم ہے سبحان اللہ سبحان اللہ حضرت عمر فاروق فرماندے نے میری اے او بہن سی جدوں کر دی اندر داخل ہوندا سان تے کر دی اندر چھپ جایا کر دی سی ایک کیڑی بات ہے جن نے میرے سامنے کڑا کرن تے مجبور کر دیتا ہے حضرت عمر فاروق فرماندے نے او میری بہن منو بھی دسونا اے جس چیز دیاں تسی تلاوتاں کر رہیاں سی منو بھی دکھاؤ نا اللہ اکبر کبیرہ تے بہن کہندی ہے پیارے پائی جان تسی نہ پاکو رب دا قرآن پاکے تسی نہ پاک جے تسی رب دے قرآن دیاں تلاوتاں نہیں کر سکتے حضرات غسل کیتا ہے تے رب دا قرآن پڑھنا شروع کر دیتا ہے قرآن پڑھتے جا رہے نے تے ایمان دل دی اندر آ رہا ہے حضرت عمر فاروق فرماندے نے او میری بہن منو بھی آمینہ دلان دے ڈیرے دی اندر لے کے جاؤ خدمت دی اندر لے کے جاؤ میں بھی کلمہ پڑھ کے تے مرید بننا چاہنا وا اللہ اکبر کبیرہ
حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جا رہے نے حضرات دار ارقم دی اندر صحابہ کرام تشریف فرمانے حضرات آخری باتاں توجہ میری طرف میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام دار ارقم دی اندر تشریف فرمانے صحابہ کرام نے ویکھی ہے دروازے دیاں انج کر کے جڑیاں دروازے دے سوراخ نے انہاں دے اندروں ویکھیا عمر بن خطاب آ رہے نے حضرات صحابہ کرام ڈر گئے صحابہ کرام دے اندر درد دی لہر شروع ہو گئی اللہ اکبر کبیرہ ویکھیا جے جری جوان کھڑا ہو گیا ہے حضرت امیر حمزہ کھڑے ہو گئے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چاچا کھڑے ہو گئے حضرت امیر حمزہ فرماندے نے صحابہ پریشان اور دیاں لوڑ نہیں پریشان ہون دیاں ضرورتاں نہیں آن دیو عمر فاروق نو آ لین دیو اگر چنگی نیت دے نال آ رہی ہے اسی استقبال بھی کران گے ویلکم بھی کران گے جی آیاں بھی کہاں گے اگر بری نیت دے نال آ رہی ہے ان دی تلوار ہوئے گی تے ان دی گردن جدا کر کے رکھ دیواں گے سبحان اللہ سبحان اللہ اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا چاچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ حضرات عمر فاروق آئے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی مجلس دی اندر آ کے پیراں دی اندر بیٹھ گئے آ کے کہندے نے سونیوں کلمہ پڑھا کے تے مسلمان کر لو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کلمہ پڑھا ہے تے مسلمان کر لے اے عمر فاروق ہے جنہوں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جولیاں چک چک کے منگیا حضرات چولیاں اڈ اڈ کے منگیا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ سونیا یا عمر بن خطاب دے دے یا عمر بن حشام دے دے اللہ سونیا یا ابو جہل دے دے یا عمر بن خطاب دے دے سبحان اللہ سبحان اللہ اللہ پاک نے عمر بن خطاب دا انتخاب فرمایا ہے مسلمان ہو گئے حضرات مکے دے اندر خوشی دی لہر دوڑ گئی حضرت عمر فاروق فرماندے نے سونیا آج تو بعد نماز چھپ کے نہیں بلکہ بیت اللہ دے اندر جا کے پڑھیں گے ان چھپن دی ضرورت نہیں سونیا عمر بن خطاب آ گیا ہے اسلام قبول کر لیا ہے ہن چھپ کے نماز عبادت کرن دی ضرورت نہیں سونیا ہن پڑھاں گے تے بیت اللہ دے اندر جا کے پڑھاں گے اسی ویکھاں گے کون روک دے میرے ہوں تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عمر فاروق مسلمان ہو گئے حضرات صحابہ کرام خوش نے تے ایک دوسرے نو کی کہندے نے ایک دوسرے نو مخاطب ہو کے کی کہندے نے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا دعاؤں کا جواب آیا حضرات میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے وہ آیا ہے تو آنے دو وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کی راہوں پر بچھا دو پل کی راہوں پر وہ پہلا سا نہیں لگتا وہ پہلا سا نہیں لگتا کرو نہ شکے نگاہوں پر کرو نہ شکے نگاہوں پر تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا تے حضرت عمر فاروقی فرماندے نے میرے لانے سے یہ چپ کر کیوں عبادت ہو
یہ چپ کر کیوں عبادت ہو، پڑھیں گے آج کعبہ میں، پڑھیں گے آج کعبہ میں، وہ روکے جس کی طاقت ہو، وہ روکے جس کی طاقت ہو، اڑا دوں گا میں سر اسی کا، اڑا دوں گا میں سر اسی کا، کفر کا جو نواب آیا، کفر کا جو نواب آیا، تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ہاتھ دے اندر تلوار پکڑی تے بیت اللہ دی طرف جا رہے، حضرات مکے دے اندر اعلان کر رہے نے، او مکے دے کافروں سن لو، اگر کسی نے آج اپنی بیوی نو بیوہ کروانا ہے، آجو نبی پاک دا رستہ روک لو، آج جن نے اپنے بچے یتیم کروانے نے، نبی پاک نے صلاۃ والسلام دے صحابہ کرام دا رستہ روک کے بھی کھاؤنا۔ حضرات اللہ پاک نے عمر بن خطاب دے آن دی وجہ تو اللہ پاک نے دین اسلام نو عزتاں بھی عطا کر دیتیاں تے غلباں بھی عطا کر چھڑیا ہے۔ اللہ پاک نے بڑیاں شانہ عطا فرمائیاں نے، بڑے مقام عطا فرمائے نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو اللہ کے دعا ہے اللہ جو سنے سنائے عمل دی توفیق عطا فرمائے، اور اللہ سنو سارے انو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ کی دی سیرت عمل کرنے والا بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔